دے بارے چ بھی اللہ دی عدالت چ پوچھ ہوئے گی۔ ذرا غور کیجئے، اے عورت نبی علیہ السلام دی حدیث ہے جنہوں 4 چیزاں مل گئیاں، 4 چیزاں۔ پہلی المرأۃ الصالحہ، نیک بیوی مل گئی۔ دوسری چیز کھلا گھر، سونا گھر مل گیا۔ تیسری چیز چنگی سواری مل گئی۔ چوتھی چیز چنگا گوان مل گیا۔ یہ ورگا خوش قسمت بندہ کائنات چ ہے ہی کوئی نہیں۔ تو ہن حساب لا لو نا، کدا کدا گوان چنگا ہے تے کدی بیوی نیک ہے۔ فرمایا یہ جنہ خوش قسمت بندہ کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جیڑی بی بی 4 کم کر دیئے، صلت خمسہا، سامت شہرہا، اطاعت بالہا۔ لوگو جیڑی بی بی رمضان دے روزے رکھ دیئے، 5 نمازاں پڑھ دیئے، سر دے سائیں دی خدمت کر دیئے، احسنت فرجہا، اپنے جسم دی حفاظت کر دیئے، قیامت دا دن ہوئے گا اللہ فرماندے نے اسی اس عورت نو جنت دے 8 دروازیاں چو داخل کر دے آنگے۔ جیڑے دروازے چو چاہے داخل ہو جائے، کام 4 دروازے جنت دے 8۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور بیوی دا حق کی ہے، سنو نبی علیہ السلام نے فرمایا 2 بندیاں دی نماز جیڑی ہے نا انہاں دے سر تو اوپر نہیں جاندی۔ ایک وہ بندہ جیڑا غلام ہے، اپنے آقا کو فرار ہویا ہے، جب تک وہ اپنے آقا تو واپس نہیں آوندا وہ دی نماز وہ دے سر تو اوپر نہیں جائے گی۔ دوجی او عورت جدے تے او دا خاوند ناراض ہے، جب تک او دا خاوند راضی نہ ہوئے اس عورت دی نماز او دے سر تو اوپر نہیں جائے گی۔ یہ کوئی معمولی کیس نہیں۔ اللہ نے کیا ہے، نبی علیہ السلام